تو نبی علیہ السلام دی سیرت دا ایک پہلو جو کہ شکر گزاری ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بحیثیت شکر گزار ایک عظیم پہلو ہے نبی علیہ السلام دی سیرت دا۔ تسی غور کرو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم پیدا ہوئے، پیدائش تو پہلے ہی سر تو باپ دا سایہ اٹھ گیا۔ نبی علیہ السلام ابھی بچپن دے اندر کہ نبی علیہ السلام دی والدہ محترمہ تو جدائیگی ہو گئی اور والدہ محترمہ دا ساتھ چھٹ گیا، والدہ محترمہ وفات پا گئی۔ نبی علیہ السلام دا سرپرستی کرن والا دادا، ایک ایسا وقت آیا کہ نبی علیہ السلام دا او چچا بھی جدائی کر گیا، اور نبی علیہ السلام دی وہ بیوی جو آپ دی غمخوار سن، جنہ ہر دکھ دی گھڑی اندر نبی علیہ السلام دا ساتھ دیتا، جنہ اپنا مال نبی علیہ السلام دے دین تو قربان کیتا، اماں جان سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ، وہ بھی وفات پا گئیاں۔ نبی علیہ السلام اس سال نو عام الحزن یعنی نبی علیہ السلام دے غم دا سال کہتے، بچپن تو دکھ، بچپن تو پریشانیاں، اپنے بیگانے ہو گئے، مخالفتاں شروع کر دیتیاں، تکلیفاں شروع کر دیتیاں، لیکن اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا مطالعہ کرو۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ہر حال دے اندر، دکھ اندر، سکھ اندر، خوشی اندر، غمی اندر، کوئی بھی حالت ہے نبی علیہ السلام دی، ہر حالت دے اندر اللہ دے محبوب پیغمبر دی سیرت دا مطالعہ کرن والے بندے نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شکر گزاری والی جڑی خوبی ہے نا، یہ عظیم خوبی نظر آئے گی۔ ہر حال دے اندر نبی علیہ السلام نے اپنے رب تعالیٰ دا شکر ادا کیتا، ہر حال دے اندر۔ یہ تے سوچ آ سکتی ہے نا کہ اللہ عزت دے وے، اللہ مقام دے وے، اللہ شان دے وے، اللہ عظمت دے وے، اللہ انعام دے وے، اللہ نعمت دے وے، اللہ دولت دے وے، اللہ پیسہ دے وے، اللہ اولاد دے وے، تے بندہ اللہ دا شکر ادا کر، یہ تے بات سمجھ آندی ہے۔ لیکن کتنی عظیم خوبی ہے کہ اللہ دکھ بھی دے وے، اللہ پریشانی بھی دے وے، اللہ نعمت کھو بھی لے، اللہ اپنی عطا کردہ نعمت نو واپس لے لے، تے پھر بھی بندہ آکے اللہ میں تیرے تے راضی ہوں، اللہ میں تیرے تے خوش ہوں۔ کئی قسمہ نے اسلام نے سانو دکھ دے وقت صبر دی تلقین کیتی ہے کہ توڑے تے دکھ آیا، پریشانی آئی ہے، تسی صبر کرو، لیکن دکھ دے وقت اللہ دے فیصلے تے راضی رہنا ایک تے ہے نا کہ صبر کر لینا، ٹھیک ہے جی میں نے غم آیا ہے، دکھ آیا ہے، پریشانی ہے، چلو میں صبر کرنا، یہ تے صبر ہے نا۔ ایک ایوے کہ اللہ تو دکھ دیتا ہے نا، تو پریشانی دیتی ہے نا، کوئی دکھ نہیں، کوئی پریشانی نہیں، اللہ میں تیرے فیصلے تے راضی ہوں، یہ اللہ دا شکر ہے۔ اور نبی علیہ السلام نے اپنی زندگی دے اندر صرف صبر تے ہی اکتفا نہیں کیتا، دکھاں تے پریشانیاں دے وقت دے اندر اللہ دے محبوب پیغمبر اللہ دے فیصلے تے راضی رہے اور اپنے رب تعالیٰ دا شکر ادا کیتا۔ نبی علیہ السلام دی زندگی دا کوئی پہلو، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی صبح دا آغاز بھی اللہ دے شکر نال، نبی علیہ السلام دی رات دا اختتام بھی اللہ دے شکر نال۔ صبح دا آغاز، رات میں بندہ نیند کر دے، نیند تو بعد پہلا آغاز یہ ہے کہ بندہ بیدار ہوئے، اور بیدار ہونے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک تے پہلا جملہ کی ہوندہ سی الحمدللہ، الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا و الیہ النشور۔ پہلا جملہ بیدار ہوندیاں ساری نیند جو ہی ختم ہوئی ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک تے پہلا جملہ الحمدللہ، اللہ تیرا لکھ لکھ شکر، اللہ تیریاں ہی تعریفاں، اللہ تیریاں ہی ثناواں، اللہ تیریاں ہی بڑائیاں، اللہ تیرا شکر ہے کہ تو نیند عطا فرمائی، نیند تو بعد اللہ سونیا تو پھر سانو بیدار کیتا، اللہ تیرا لکھ لکھ شکر ہے۔ نبی علیہ السلام دی صبح دا آغاز، دن دا آغاز اللہ دے پیغمبر دا اللہ دے شکر تو، اور نبی علیہ السلام دے دن دا اختتام رات دا آغاز بھی اللہ پاک دے شکر تو ہونا۔ صحیح حدیث صحیح مسلم دے اندر موجود ہے، نبی علیہ السلام جو ہی بستر مبارک دے تشریف لے کے آندے، سارے دن دیاں تھکاوٹاں، سارے دن دیاں دکھ تے پریشانیاں،
دعوت دے اندر آن والیاں پریشانیاں تکلیفاں انہاں تکلیفاں تو بعد آپ صلی اللہ علیہ وآلہ وسلم جو ہی اپنے بستر تے آرام فرمان واسطے تشریف فرما ہوندے نبی علیہ السلام دی زبان مبارک تے پہلا اور آخری جملہ کیا ہوندا؟ الحمدللہ الحمدللہ، اللہ تیرا لکھ لکھ شکر ہے، اللہ تیرا لکھ لکھ احسان ہے، اطعامنا سارا دن وچ جدوں بھوک لگی اللہ تو کھان دی توفیق عطا فرمائی، کھلان والا بھی تو، وسقانا اللہ سونیا جدوں پیاس لگی سارا دن وچ پلان والا بھی تو، وکفانا اللہ سونیا جدوں بھی کوئی مشکل تے پریشانی تے دکھ آیا سانو کافی بھی تو آیا، اللہ سونیا وآوانا اللہ سونیا دھوپ پائی تے تو چھاں عطا فرمائی، اللہ سونیا آرام کرنے واسطے بستر دی ضرورت سی، کمرے تے مکان دی ضرورت سی، اللہ تو رہائش عطا فرمائیے، اللہ اس گل تے میں محمد صلی اللہ علیہ وسلم تیرا لکھ لکھ شکر ادا کرنا۔ کئی ایسے بندے موجود نے جنہاں کول رہن واسطے مکان کوئی نہیں، جنہاں کول کھان واسطے کھانا کوئی نہیں، جنہاں کول پین واسطے پانی کوئی نہیں، اللہ تیرا شکر ہے کہ جدوں بھوک لگی تو کھلا بھی دیتا، جدوں پیاس لگی تو پلا بھی دیتا، جدوں رہائش دی ضرورت پئی تو بستر اور رہائش بھی عطا فرما دیتی ہے۔ ربا میں تیرا شکریہ ادا کرنا، اللہ میں تیرا شکر ادا کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دن دا آغاز بھی اللہ دے شکر تو، آپ دے دن دا اختتام بھی اللہ دے شکر تو، اللہ دے نبی بیدار ہون لگے تے رب تعالیٰ دا شکر، نبی پاک آرام فرمان لگے تے رب تعالیٰ دا شکر۔ لوگو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سفر دا آغاز فرمان تے حدیث پاک کے چاندہ ہے اللہ دے نبی مسجد حاضر ہوندے، مسجد چاہ کے نبی علیہ السلام 2 رکعت نماز ادا کر دے، نماز ادا کر کے اللہ دے نبی رب دا شکر ادا کر کے اپنے سفر دا آغاز کر دے۔ نبی علیہ السلام جتنے دیر سفر کر دے پھر جس جگہ تے پہنچنا ہوندا سی اللہ دے نبی اس جگہ تے پہنچ کے سب تو پہلے وضو کر دے، وضو کرن تو بعد 2 رکعت نماز ادا کر کے اپنے رب دا شکر ادا کر دے کہ اللہ تو سفر دیاں تکلیفاں تو محفوظ فرما کے منزل مقصود تے پہنچایا۔ پھر نبی علیہ السلام جدوں سفر شروع کر دے آپ مسجد تو اپنے گھر تو 2 رکعت نماز ادا کر دے، پھر نبی علیہ السلام جدوں واپسی اپنے گھر دے اندر پہنچ دے سب تو پہلے اللہ دے نبی اپنے اللہ دے گھر رے چاندے مسجد چاندے 2 رکعت نماز ادا کر کے اپنے رب دا شکر ادا کر دے اور پھر اپنے گھر رے تشریف لے کے جاندے۔ مانا سمجھ آندا ہے لوگو نبی پاک دی صبح ہوئے آپ دی شام ہوئے آپ دا دن ہوئے آپ دی رات ہوئے نبی پاک دی خوشی ہوئے نبی پاک دی غمی ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سفر ہوئے آپ دا حضر ہوئے آپ گھر رے چھوڑ آپ باہر ہون جس جگہ تے بھی اللہ دے پیغمبر موجود ہون جس جگہ تے بھی اللہ دے پیغمبر تشریف فرما ہون نبی پاک دی عظیم خوبی ہے کہ اللہ دے پیغمبر ہر وقت ہر جگہ تے ہر حال دے اندر اپنے اللہ دا شکر ادا کرنے والے سے۔ آج ساڑیاں پریشانیاں دی ساڑے دکھاں دی ساڑیاں تکلیفاں دی وجہ کیا ہے؟ اسی اللہ دا شکر ادا نہیں کرتا۔ نبی علیہ السلام کھانا کھاندے کھانا کھان لگیا کھانا کھان تو فوری بعد کیا اللہ دے پیغمبر دی زبان مبارک کے الفاظ ہوندے الحمدللہ الذی اطعمنی میں نو سب تو زیادہ اپنے رب تعالیٰ دا شکریہ ادا کرنے دی ضرورت ہے۔ اللہ دا لکھ لکھ شکر ہے کہ جس رب نے میں نو کھانا کھلایا۔ نبی علیہ السلام لباس پہن دے لباس تو اللہ دے پیغمبر نیا لباس پہنن تو بعد فوری طور تے اپنی زبان تے کیا الفاظ ہوندے الحمدللہ الذی اس رب دا لکھ لکھ شکر ہے کہ جس رب نے لباس عطا فرمایا جس دے نال اسی اپنے تن دا پردہ کراں۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا مطالعہ کرو، جو بھی خطبہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا او خطبہ جمعہ دا ہوئے او خطبہ عید دا ہوئے او خطبہ حج دا ہوئے او خطبہ نکاح دا ہوئے کوئی بھی خطبہ او مسجد چھے خطبہ او مسجد تو باہر ہر خطبے دی ابتدا اللہ دے محبوب پیغمبر کس جملے تو کر دے ان الحمدللہ بے شک ساریاں تعریفاں اللہ واسطے بے شک ساریاں سناواں اللہ دیاں بے شک لکھ لکھ احسان تے لکھ لکھ شکر اللہ پاک دے۔ اللہ دے نبی اپنے خطبے دا آغاز فرماندے نے تے اللہ دی تعریف تے اللہ پاک دے شکر تو دا آغاز فرماندے۔ کوئی بھی خطبہ نبی پاک دی سیرت دا احاطہ کر رہے ہیں میں تواڈے سامنے کہ ہر حال دے اندر اللہ
اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے رب دا شکر ادا کرنے والا، ہر حال دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دکھ اور سکھ دے اندر اپنے رب تعالیٰ دا شکر ادا کرنے والے۔ بلکہ ایک اور حدیث تے غور کرو جو مسلم شریف دے اندر موجود ہے، بخاری شریف کئی کتاباں دے اندر یہ حدیث موجود نے اور مختلف طریقیاں دے نال مختلف انداز دے نال یہ روایت آئیاں نے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم نبی علیہ السلام اللہ دے ہاں نماز ادا کر دے، رات دا قیام کر دے، دن دے وقت تبلیغ کر دے، اللہ دے دین دی دعوت دے دے، اور رات دے وقت اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم آ کے اللہ دے ہاں قیام اللیل کر دے، رب تعالیٰ دے ہاں قیام کر دے، رکوع کر دے، سجدے کر دے، اتنے لمبے لمبے قیام، اتنے لمبے لمبے سجدے اللہ دے پیغمبر کر دے۔ لوگوں ایک گلاں سنیاں بڑیاں سوکھیاں نے، تسی اج رات ہی اس چیز تے عمل کر کے دیکھ لیا جے، تسی اج رات ہی اس چیز دا تسی آپ اندازہ لگا لیا جے کہ نبی علیہ السلام اتنا کھڑے ہوندے لمبا کہ اللہ دے پیغمبر دے پاؤں مبارک سوج جاندے، بلکہ ایک روایت دے اندر تے آندے نبی علیہ السلام دے پاؤں مبارک زخمی ہو گئے، ورم پڑ گئے۔ میری اور تہاڈی ماں امی جان امی عائشہ رضی اللہ تعالی عنہا نے عرض کی تھی، اے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ پاک نے تواڈے اگلے تے پچھلے سارے گناہ معاف کر دیتے نے، اللہ پاک نے تانوں معصوم من الخطا بنایا ہے، اللہ پاک نے اتنیاں شاناں دتیاں نے، اتنی عظمتاں دتیاں نے، اللہ دے نبی پھر اتنے لمبے قیام کیوں کر دے ہو، پھر اتنے لمبے سجدے کیوں کر دے ہو، پھر اتنے زیادہ رکوع کیوں کر دے ہو، پھر اتنی زیادہ عبادت کیوں کر دے ہو کہ تواڈے پاؤں مبارک بھی زخمی ہو گئے۔ اللہ دے پیغمبر اے تے او کرے جدے گناہ زیادہ ہون، اے تے او کرے جدیاں غلطیاں زیادہ ہون، معافی منگن لئی سجدے کرے، معافی منگن لئی قیام کرے۔ اللہ دے نبی جدوں تواڈے اگلے پچھلے سارے گناہ معاف ہو چکے نے، پھر اتنا لمبا قیام کیوں کر دے ہو؟ نبیوں دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا جواب سن لگو، آپ نے فرمایا افلا ان اکون عبدا شکورا، جس اللہ پاک نے میرے تے اتنے انعام کیتے کہ نبیوں دا سردار بنایا، جس اللہ پاک نے میرے تے اتنے انعام کیتے کہ کتاباں دی سردار قرآن مجید عطا فرمائی، جس اللہ پاک نے میرے تے اتنے انعام کیتے کہ تمام امتاں دی سردار امت محمد عطا فرمائی، جس اللہ پاک نے میرے تے اتنے انعام کیتے کہ اللہ تعالیٰ نے اتنی شاناں دتیاں نے، کیا میں اس رب دا شکر گزار بندہ نہ بنا؟ کیا میں اس رب دا شکریہ ادا کیوں نہ کراں؟ جتنا اللہ دا انعام زیادہ ہوئے اتنا اللہ دا شکر زیادہ ادا کرنا چاہیے، جتنا اللہ پاک نے تواڈے تے نعمتاں زیادہ کیتیاں نے اتنا ہی رب تعالیٰ دا شکر زیادہ ادا کریا کرو۔ اے اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظیم خوبی ہے لوگو، عظیم سنت ہے لوگو، اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک اور حدیث پہ غور کر لوگو، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میدان احد کے اندر تشریف فرما، احد دا میدان دکھی میدان، احد دا میدان پریشان کن میدان، احد دا میدان نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو جدے اندر بڑے بڑے دکھ آئے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا سکا چچا جنہ دا نام جناب حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی شہادت ہوئی، اللہ دے پاک پیغمبر دے بڑے بڑے پیارے صحابہ کرام دی شہادت ہوئی، نبی علیہ السلام جنہاں نوں دیکھ کے رو پیندے سن، جناب مصعب ابن عمیر رضی اللہ تعالیٰ عنہ، جناب مصعب ابن عمیر دی شہادت ہوئی، 70 صحابہ کرام نبی پاک دے شہید ہو گئے، آپ دے دندان مبارک زخمی ہو گئے، آپ دے دندان مبارک شہید ہو گئے، آپ دا چہرہ مبارک زخمی ہو گیا۔ لوگو ہن
ہن تسی غور کرو اس موقع تے کیا بندا ہے اللہ نال شکوا کرنا بندا ہے نہیں نہیں لوگو کیا اللہ پاک نو شکایتاں کرنا بندا ہے کہ اللہ سونیا میرا کیڑا اپنا کام سی میرا کیڑی اپنی ذاتی ذمہ داری سی اللہ سونیا تیری ذمہ داری ادا کرن واسطے آیا سا تیرا کام پورا کرن واسطے آیا سا تے تو میرے 70 صحابہ شہید کروا دیتے نے ایسا کوئی شکوا نہیں کیتا لوگو ایسی کوئی شکایت نہیں کیتی لوگو اتنے دکھ دے بعد اتنی تکلیف دے بعد مسند احمد دے اندر آندے لوگو نبی علیہ السلام اپنے صحابہ نے فرمایا استوو او میرے صحابہ صفاں سیدھیاں کر لو صفاں بنا لو اللہ دے پیغمبر اپنے صحابہ دیاں صفاں سیدھیاں کروا رہے ہیں اللہ دے نبی صفاں سیدھیاں کرن دی وجہ کیا ہے صفاں سیدھیاں کیوں کروا رہے ہو آپ نے فرمایا اسنیا علی ربی میں اپنے رب دا شکر ادا کرنا چاہنا میں اپنے اللہ دی رضا تے راضی ہوں میرا چاچا حمزہ شہید ہو گیا ہے میں نہ شکری دا کوئی جملہ نہیں بولنا میں اللہ تے راضی ہوں میرے دند شہید ہو گئے نے میں نہ شکری دا کوئی جملہ نہیں بولنا میں اپنے رب تے راضی ہوں میرا یار مصعب بن عمیر شہید ہو گیا ہے میں اپنے رب دا شکوہ تے شکایت نہیں کرنی میں اپنے اللہ تے راضی ہوں میرے 70 صحابہ شہید ہو گئے نے کتے زبان تو شکوے تے شکایت دا جملہ ادا نہیں کرنا میں اللہ تے راضی ہوں استوو اور میرے صحابہ دی جماعت ذرا صفا سیدھیاں کر لو ذرا صفا بنا لو اسنیا علی ربی میرا دل کردا ہے کہ میں اپنے رب تعالی دا شکر ادا کراں تے اپنے رب دی ثنا بیان کراں ہر حال وچ اللہ دا شکر ادا کر رہا دکھ دی گھڑی وچ بھی کہنا اللہ میں تیرے تے راضی اللہ میں تیرے تے خوش ہاں ربا تو جس چیز تے راضی ہے میں راضی ہوں اور رب دا معنی بھی یہ ہے پالنے والا پالنے جس حال وچ اللہ پالے اس حال وچ اسی راضی ہوں بھوک وچ پالے تے پھر بھی راضی ہوں سکھ وچ پالے تے پھر بھی راضی ہوں دکھاں وچ رکھے تے پھر بھی راضی ہوں خوشیاں وچ رکھے تے پھر بھی راضی ہوں غمیاں وچ رکھے تے پھر بھی راضی ہوں ہر حال وچ اپنے اللہ دا شکر ادا کرو تسی اپنے دکھ دی گھڑی وچ ویکھ لو کیڑے کیڑے جملے نہیں بول دے اللہ نو ساڈا گھر ہی لبا سی جبریل نے ہن ساڈے والی اسرائیل نے موت دے فرشتے نے ساڈے والی منہ کیتا ہویا بس اے ساڈے محلے ہی جڑا نا ساڈا محلہ ہی لبا ہویا ساریاں ٹینشناں اللہ سانو ہی دتی ہوئی ہر حال جدوں ہی پوچھ لو اور یاد رکھو نوجوانوں بزرگوں یاد رکھو سانو اللہ پاک نے او نعمتاں عطا فرمائیاں جڑیاں ساڈے پیو دادے ویکھیاں بھی نہیں سن ویکھیاں بھی نہیں سن حقیقت بات اے ساڈے پیو دادے ایسیاں چ رہندے سن بولو ساڈے پیو دادے گڈیاں تے جہازاں تے رہندے سن انہاں لکھاں کروڑاں کدی ویکھے ہی نہیں سن اللہ پاک نے ہر نعمت عطا فرمائی ہے اج سب کچھ موجود ہے بس اے وے کہ اسی نہ شکرے بن گئے ہاں نہ شکرے بن گئے ہاں میرے بات کرنے دا مقصد یہ نہیں کہ غریبی اچ زندگی گزارو پھٹے پرانے کپڑے پائی رکھو تے آکھو میں اللہ تیرے تیرا دیا نہیں اللہ نے تانوں جو عطا فرمایا ہے نا اس عطا کردہ رب دی نعمت دا شکر ادا کر دے سونے کپڑے پاؤ سونا لباس پاؤ نبی علیہ الصلوۃ والسلام نے ایک بندے نو دیکھیا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے آیا تے پرا گندا لباس یعنی پرانا جا لباس پھٹا پرانا لباس کوئی انج کہہ لو جنہ اللہ نے انہوں دیتا سی نا وہ نظر نہیں سی آ رہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کیا واقعی تیرے تے نے دکھ آ گئے نے پریشانیاں آ گئیاں نے کہ انج دا لباس پہنے کہنے لگا نہیں اللہ دے نبی اللہ دا بڑا فضل ہے بس جان بوجھ کے انج دا لباس پہنے نبی علیہ السلام نے فرمایا نہیں اللہ پسند کرتا ہے کہ جیڑی اللہ نعمت بندے تو دے وے جیڑا اللہ بندے تے فضل کرے بندہ اپنے اللہ دا شکر ادا کردے ہویا اس نعمت کو استعمال کرے غرور نہیں کرنا تکبر نہیں کرنا فخر اندر نہیں آنا اپنے آپ کے اندر آکڑ پیدا نہیں کرنی اللہ دا شکر ادا کرنا ہے کہ اللہ سونیا تو اے نعمت عطا فرمائی اے پہلے تو تمہید دا سکھاں سفر دا آغاز کرن سفر دا اختتام کرن دن دا آغاز کرن دن دا اختتام کرن نماز دا آغاز کرن نماز دا اختتام کرن خطبے دا آغاز کرن خطبے دا اختتام کرن اللہ دے محبوب پیغمبر ہر حال وچ اپنے اللہ دا شکر ادا کرنے والے سن پہنو اچھی چیز پہنو اچھا لباس لیکن تعریف کے بھی کرنی ہے اللہ دی بلکہ میں کیڑی بات کراں آسان جی بات اگر تم سمجھ آ جائے نا رب تعالی دی تعریف تو ہی آغاز ہوندا ہے تے رب تعالی دی تعریف تے ہی اختتام ہوندا ہے جڑی اللہ پاک نے کتاباں دی سردار
قرآن مجید کتاب سانو تحفے دیتی ہے نا، ساڈے واسطے اللہ نے جڑی کتاب دا انتخاب فرمایا نا، اس کتاب دا آغاز ہی اللہ نے اپنے شکر تو کیتا ہے، اس کتاب دا آغاز ہی اللہ نے اپنی تعریف تو کیتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، لکھ لکھ تعریفاں تے لکھ لکھ احسان اس اللہ دے، تمام قسم دیاں تعریفاں تے تمام قسم دے احسان تے شکرانے اس رب دے جڑا پالن والا ہے تمام جہاناں دا۔ ما الرحمن الرحیم، مالک یوم الدین، رحمان بھی ہے رحیم بھی ہے تے یوم جزا بدلے دن دن دا، قیامت دے دن دا مالک بھی ہے۔ رب تعالی نے اپنی تعریف تے اپنے شکرانے تو کتاب دا آغاز کیتا۔ لوگو عبادات دی سردار، عبادات دی سب تو بڑی اعلیٰ معراج نماز ہے۔ نماز دا مقصد بھی یہ ہے کہ اسی اللہ دا شکر ادا کریے۔ میں نہیں کہہ رہا بلکہ نماز دے اندر سنن ابو داؤد دی روایت ہے، نبی علیہ الصلوۃ والسلام سبحانک اللہم رب سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک ولا الہ غیرک، سبحانک اللہم، اللہ دی تعریف تو بعد اللہ دا شکر ادا کر دے، و بحمدک، اللہم باعد بینی، اور روایت بھی ثابت ہے وہ بھی پڑھنی چاہیے، اور اکثر نبی علیہ السلام دے صحابہ اسے روایت نہیں پڑھتے سن، لیکن سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک ولا الہ غیرک، یہ اللہ دی حمد تو اللہ دی نماز عبادت دی سردار ہے، اس کا آغاز ہو رہا ہے الحمدللہ رب العالمین۔ یہ نماز دی سردار، عبادات دی سردار نماز ہے، اس کا آغاز اللہ دی تعریف تے اللہ دے شکرانے تو ہو رہے ہیں۔ تسی رکوع وچ گئے ہو، سبحانک اللہم ربنا و بحمدک، سبحانک اللہم ربنا و بحمدک، اس رکوع اندر بھی اپنے اللہ دا شکر ادا کرنا ہے۔ سجدے وچ گئے ہو تے سجدے وچ گر کے بھی اپنے اللہ دا شکر ادا کرنا ہے۔ جس رب نے سجدہ کرنے دی توفیق دیتی ہے، سبحانک اللہم ربنا و بحمدک و بحمدک، اے اللہ پاک دی تعریف کرنی ہے۔ بلکہ میں نے ایک روایت یاد آئی، نبیوں دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نماز پڑھا رہے، نماز دے دوران جو ہی اللہ دے پیغمبر رکوع تو سر مبارک اٹھایا، نبی علیہ السلام دا ایک صحابی اللہ دے پیغمبر دا دیوانہ تے آپ دا پروانہ، نبی علیہ السلام دی سمی اللہ لمن حمیدہ، اے آواز سن کے پیچھوں نے جملے پڑھے جڑے جملے دیگر صحابہ نے بھی سن لے تے اللہ دے پیغمبر نے بھی سن لے۔ کیا جملے نے؟ ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فیہ۔ اللہ دے پیغمبر نے نماز مکمل فرمائی، نماز مکمل فرمان تو بعد آپ نے فرمایا میرے صحابہ اے شکرانے دے جملے، اے اللہ دی تعریف دے جملے کیڑے بندے نے پڑھے نے؟ ایک اللہ دے پیغمبر دا صحابی عرض کرنے لگا یا رسول اللہ اے شکرانے دے جملے میں پڑھے نے، آج تو پہلے پڑھے نہیں سمجھاندے لیکن میں پڑھے نے۔ نبی علیہ السلام نے فرمایا اتنے خوبصورت لگے نے اللہ نو یہ جملے، جڑا تو اللہ دا شکر ادا کیتا ہے اللہ پاک نو اتنا پسند آیا، اللہ پاک نو اتنا پیارا لگا ہے کہ اللہ پاک نے آسمان تو فرشتے بھیجے نے، 30 تو زیادہ فرشتے میں اپنی نبوت والی آنکھ دے نال ویکھے جڑے آسمان تو نیچے آ رہے نے، اور ہر فرشتے دی کوشش ہے سب تو پہلے اس نیکی دا اجر میں لکھاں جڑا اس بندے نے اپنے اللہ دا شکر ادا کیتا ہے، سب تو پہلے اس نیکی دا بدلہ میں لکھاں جڑا اس بندے نے اپنے اللہ دا شکر ادا کیتا ہے۔ لوگوں شکر ادا کرنا بہت بڑی عبادت ہے، شکر ادا کرنا نبی پاک دی سنت ہے، اور نمازاں دی عبادات دی سردار نماز دا مقصد بھی یہ ہے کہ اسی رکوع اندر ہوئیے تے پھر بھی اللہ دا شکر، اسی سجدے اندر ہوئیے تے پھر بھی اللہ دا شکر، اسی قیام اندر ہوئیے تے پھر بھی اللہ دا شکر، اسی رکوع تو بعد کھڑے ہوئیے تے پھر بھی اللہ دا شکر، اسی تشہد اندر ہوئیے تے پھر بھی التحیات للہ والصلوات والطیبات، ساریاں تحیات اللہ واسطے، اے اللہ دا شکر ادا کرنا ہے۔ نماز دا اختتام ہوئے تے پھر بھی اللہ دا شکر ادا کرنا ہے۔ نبی علیہ السلام نے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ، کون معاذ بن جبل؟ نبی علیہ السلام نے فرمایا لوگو کل قیامت والے دن میری
میری امت دے جڑے علماء ہونگے ان علماء دا سردار میرا یار معاذ ابن جبل ہوئے گا. کون معاذ ابن جبل؟ جنہوں اللہ دے پیغمبر قسمہ اٹھا اٹھا کے فرمانے سن واللہ لا احبک یا معاذ، اے معاذ میں اللہ دی قسم ہے کہ میں تیرے نال بڑا پیار کرنا، میں تیرے نال بڑی محبت ہے. اے کون معاذ؟ جنہوں اللہ دے پیغمبر یمن دے علاقے مبلغ دے دائی بنا کے روانہ کرن لگے تے نبی علیہ السلام دور تک معاذ دے نال چل دے گئے. حضرت معاذ آکھن لگے اللہ دے نبی تسی واپس چلے جاؤ، تسی واپس کلے کیویں جاؤ گے؟ آپ نے فرمایا معاذ میرا دل کردا ہے کہ میں تیرے نال وقت گزاراں، ہو سکدا ہے تو واپس آویں تے تیرا گزر میری قبر تو ہوے، ہو سکدا ہے تیری میری آخری ملاقات ہوے، میں تیرے نال محبت ہے تے میں تیرے نال وقت گزارنا چاہنا. اللہ دے نبی کولوں دعا سکھنا ہے بیٹھے نے. اللہ دے نبی نماز جو ادا کیتی ہے نماز تو بعد اپنے اللہ کولوں منگنے تے اپنے اللہ کولوں کیا منگو؟ اللہ دے نبی کوئی دعا ہی سکھا دیو. نبی پاک نے جڑی دعا سکھائی ہے اپنے پیارے معاذ نو، اپنے محبوب معاذ نو رضی اللہ تعالی عنہ نو، اللہ دے پیغمبر نے ہوئی دعا سکھائی اللہم انی علی ذکرک و شکرک و حسن عبادتک. یا ربی انی علی ذکرک و شکرک و حسن عبادتک. اللہ سونیا تو میری مدد فرما تے تو مینوں توفیق دے کہ میں تیرا ذکر بھی کردا رہواں تے تیرا شکر بھی کردا رہواں تے عبادت دا حسن بھی ہوندا رہے. لوگوں اللہ دا شکر ادا کرنا ایک بہت بڑی عبادت ہے، نبی پاک کی سنت ہے. بلکہ ایک اور حدیث بات پہ غور کرنا، حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما بیان کر دینے کہ ایک دن نبی علیہ السلام نے نماز پڑھائی. نماز دے دوران اللہ دے پیغمبر نے سمی اللہ لمن حمیدہ فرمایا. سمی اللہ لمن حمیدہ یہ جملہ سن کے نبی پاک دا ایک صحابی بولیا تے کہنے لگا ربنا کہنے لگا اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا. اللہ بڑا ہے تے بڑائیاں اللہ دیاں نے، والحمدللہ کثیرہ تے سارے شکرانے میرے اللہ دے نے. شکر دے جملے بولے نے. نبی پاک نے نماز مکمل کیتی ہے. نماز مکمل کرنے تو بعد اللہ دے پیغمبر نے پوچھا اے کیڑے بندے نے جملے ادا کیتے اپنی زبان تو؟ نبی پاک دا صحابی کہنے لگا اللہ دے نبی اے اللہ دے شکرانے دے جملے میری زبان تو ادا ہوئے نے. نبی علیہ السلام نے فرمایا اتنے خوبصورت نے جملے، اللہ نے اپنا شکریہ ادا کرنا اتنا پسند آیا ہے، تو رب تعالیٰ دا شکر ادا کیتا ہے. اللہ نے اتنا پیار آیا ہے کہ اللہ پاک نے آسمان دے دروازے کھول دیتے نے، رب تعالیٰ نے اپنی رحمت دے دروازے کھول دیتے نے. لوگوں اللہ خوش ہوندے اس بندے تے جڑا بندہ اللہ دا شکر ادا کرے. عبادت دا مقصد بھی اللہ پاک دا شکر ادا کرنا ہے، بلکہ ساڈی پیدائش دا مقصد بھی یہ ہوئی ہے کہ اسی اپنے رب دا شکر ادا کرتے رہیے. اللہ فرماندا ہے وما خلقت الجن والانس الا لیعبدون. میں جنہاں نو پیدا کیتا انساناں نو پیدا کیتا صرف اور صرف اپنی عبادت واسطے، صرف اور صرف اس واسطے پیدا کیتا تاکہ صبح بھی اللہ دا شکر ادا کرن، ظہر ویلے بھی اللہ دا شکر ادا کرن، عصر مغرب عشاء اندر اپنے اللہ دا شکر ادا کرن، دن دے وقت بھی اللہ دا شکر، رات دے وقت بھی اللہ دا شکر، ہر حال دے اندر اپنے رب تعالیٰ دا شکر ادا کرتے ہیں. اللہ پاک نے انسانیت نو پیدا ہی ایسے واسطے کیتا ہے. میں گزارش کراں گا بزرگوں ہر حال دے اندر اپنے اللہ دا شکر ادا کیتا کرو، ہر حال دے اندر اپنے رب تعالیٰ دیاں تعریفاں کریا کرو. رب دا شکوہ نہیں کرنا، رب تے ناراض نہیں ہونا، بلکہ ہر حال دے اندر اپنے اللہ تے راضی رہنا. فائدہ کیا ہوئے گا؟ جیڑیاں دعاواں تسی کرو گے اللہ تہاڈیاں دعاواں قبول فرما لے گا. جو تسی اللہ کولوں منگو گے اللہ پاک تانوں عطا فرما دے گا. حدیث دے راوی سیدنا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمانے نے ایک دن میں مسجد دے اندر آیا اور آ کے میں نماز ادا کی تھی. نماز تو بعد میں اللہ کو دعا کرن لگا تے میں رب تعالیٰ کو دعا کرن تو پہلے اپنے اللہ دی حمد بیان کی تھی، یعنی اپنے اللہ دا شکر ادا کیتا. اللہ سونیا تو بڑا رحیم ہے، نماز دی توفیق دیتی، اللہ تو بڑا کریم ہے. مسجد
مسجد دے اندر آن دی توفیق دیتی اللہ تو بڑا رحیم ہے دعا کرن دی توفیق دیتی اللہ تو بڑا رحیم ہے کہ بولن دی توفیق دیتی ساریاں تعریفاں اللہ تیریاں نے سارے شکرانے اللہ تیرے نے نبی علیہ السلام دے یار حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے جدوں میں اللہ دا شکر ادا کیتا پھر میں نبی علیہ السلام دی ذات پاک تے درود پاک پڑھیا اللہ دا شکر ادا کرن تو بعد نبی پاک تے درود پڑھن تو بعد ہلے میں کچھ منگن لگا سا اللہ دے نبی کول تشریف فرما سن اللہ دے نبی مسجد دے اندر ہی تشریف فرما سن اللہ دے پیغمبر نے فرمایا سالتوں کا ابن مسعود اے مسعود دے بیٹے عبداللہ جو دل رکھیا اپنے اللہ کو مانگ جو دل رکھیا اپنے اللہ کو سوال کر جویں دل رکھیا اپنے اللہ کو اللہ دی نعمتاں دا سوال کر جو منگے گا اللہ تینوں عطا فرمائے گا جو سوال کرے گا اللہ تیرے سوالی دا سارے سوالات اللہ عطا فرما دے گا جیڑی نعمت دا سوال کرے گا اللہ تینوں نعمت دے گا کیونکہ تو اللہ دا شکریہ ادا کیتا ہے کیونکہ تو رب تعالی دی حمد کیتی ہے کیونکہ تو اللہ دی تعریفاں کیتیاں نے لوگوں سمجھے آندی ہے جڑا بندہ اللہ دا شکر ادا کردا رہے اللہ اپنی رحمت دے دروازے کھول دیندا جڑا بندہ اللہ دا شکر ادا کردا رہے اللہ فرشتے آسمان تو رحمت والے بھیج دیندا جڑا بندہ اللہ دا شکر ادا کردا رہے تے رب کولوں سوال کردا رہے اللہ ایسے بندے دیاں دعاواں بھی قبول فرما لیندے نے بلکہ ایک اور روایت سنو لوگو جڑا بندہ اللہ پاک دا شکر کرن دی عادت رکھدا ہوئے دلوں بھی اللہ دا شکر ادا کرے زبان تو بھی اللہ دے شکر دے جملے ہون اللہ پاک ایسے بندے دی زندگی دے سارے گناہ معاف کر دیندے اللہ پاک ایسے بندے دی زندگی دے غلطیاں نو معاف فرما دیندے روایت دے راوی سیدنا حضرت انس رضی اللہ تعالی عنہ نے حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمانے نے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ کھانا کھاوے اور کھانا کھان تو بعد اے جملے پڑھے کیڑے جملے الحمدللہ الذی اطعمنی ھذا الطعام ورزقنی من غیر حول منی ولا قوہ اس اللہ دا لکھ لکھ شکر ہے جس اللہ نے مینوں کھانا کھوایا ہے جس اللہ نے مینوں رزق دیتا ہے میری کوئی محنت نہیں سی میری کوئی کوشش نہیں سی اے رحمت اللہ دی ہے کہ اس نے مینوں کھانا کھلا دیتا ہے اے فضل اللہ دا ہے کہ اس رب تعالی نے مینوں رزق عطا فرما دیتا ہے تے جڑا بندہ اللہ دے اے شکرانے دے جملے ادا کرے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے اللہ پاک اس بندے دی زندگی دے اگلے پچھلے سارے دے سارے گناہ معاف فرما اساں کھانا کھانے نہ شروع بسم اللہ پڑھنے تے نہ بعد الحمدللہ پڑھنے کھانا کھان تو پہلے جلدی لیاؤ لیٹ ہو گیا جی بس ہو گئی ہے تے بھوک نال جی بس مرداں جی بی پی لو ہو گیا انج ہو گیا یعنی کئی باتاں کران گے تے پھر روٹی شروع کر دیاں گے کھانا کھان تو بعد پھر کھانے دے نقص بیان کر دیاں اسی ساڈی سنت تے ساڈا طریقہ اے وے نبی پاک دی سنت تے آپ دا طریقہ کیا ہے کھانا کھان تو پہلے بسم اللہ وعلا برکت اللہ سکون تے آرام نال دائیں ہاتھ نال کھانا اپنے اگوں کھانا کھانا ہے اتنا کھانا کھانا ہے جتنی ضرورت ہے یہ نہیں کہ آج سارا کچھ مکا کے ہی اٹھنا ہے اچھا کئی بندے نا اس ویسے بات آگئی چلو کر دینے اکثر گل کرن گے کھانا ختم کرنا برتن صاف کرنا نبی پاک کی سنت ہے نا تے اینا کھا چھڈن گے کہ او گلے تک فل ہون گے اینا کھا چھڈن گے تے ہلن دی توفیق نہیں ہوئی کہ اے سنت تے عمل کر رہے ہیں جی نبی پاک دی سنت تے برتن صاف کرنا اے بھی نبی پاک دی سنت تے تھوڑی جی بھوک رکھ کے کھانا بھوک بچا کے کھانا یہ بھی نبی پاک ایک سنت تے عمل کر دے ہیں دوسری سنت دی مخالفت کر دے ہو او جڑا برتن صاف کرنے نا پاؤ ہی نہ کھانا لو ہی نہ کھانا جنہیں کھانے دی ضرورت ہے اے نہیں کہ اکھاں کئی بندیاں دا پیٹ رج جاندا ہے لیکن اکھاں نہیں رہی دی او رج کے تن کے پلیٹاں پاؤن گے کولیاں چ بھر لین گے تے پھر مکدا نہیں آندے نے جی نبی دی سنت تے عمل کر سونے مصطفیٰ دی سنت تے اوناں کھانا ہے جنہیں کو ضرورت ہے اور اوناں کو کھانا ہے جنہیں کو بھوک باقی ہوے تہاڈی صحت بھی ٹھیک رہے گی اللہ رحمت بھی فرمائے گا تے سونے نبی دی سنت تے بھی عمل ہوئے گا لیکن جڑی بات میں کر رہا کھانے تو فوری بعد کھانے دے نقص بیان
بیان نہیں کرنے بلکہ کی کہنے الحمدللہ اللہ دا لکھ لکھ شکر پاویں دال کھوائیے پھر بھی اللہ دا شکر ہے پاویں رکھی روٹی کھوائیے پھر بھی اللہ دا شکر ہے کئی ایسے لوگ موجود نے اللہ دی زمین تے جنہاں نو تین دن کھانا نہیں ملدا کئی لوگ ایسے اللہ دی زمین تے موجود نے جنہاں نو دن میں صرف ایک ٹائم کھانا ملدا ہے میرے رب دا فضل نہیں کہ رب تعالیٰ میں 2 ٹائم دا کھانا دے رہے ہیں میرے رب دا فضل نہیں کہ رب تعالیٰ کسی نو 3 ٹائم کھانا نہیں دیندا میں نو 1 ٹائم کھانا دے رہے ہیں الحمدللہ الذی اطعمنی ھذا الطعام اللہ پاک دی تعریف کرنی ہے اللہ دا شکر ادا کرنا ہے نبی پاک نے فرمایا کھانا کھان تو بعد بندہ اللہ دی تعریف کرے بندہ اللہ دا شکر کرے اس تعریف دی وجہ تو اس شکر دی وجہ تو اللہ بندے دی زندگی دے اگلے پچھلے سارے گناہ معاف فرما دے لیکن ایک گناہ صغیرہ گناہ نے کبیرہ نہیں کبیرہ گناہ صرف توبہ نال معاف ہوندے نے کبیرہ گناہ صرف معافی منگن نال معاف ہوندے نے پھر ایک اور بات سنا لوگو اللہ دا شکر ادا کرن اللہ دا شکر ادا کرن دا فائدہ کتنا بڑا ہوندا ہے ایک اور فائدہ سنو اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ کسے مصیبت زدہ بندے نو دیکھے کسے آفت زدہ بندے نو دیکھے کسے بیمار نو دیکھے کسے دا ایکسیڈنٹ ہویا تے انہوں دیکھے کسے دی بخت نڈھال ویکھے تے انہوں ویکھے کسے دی غربت ویکھی ہے یا کسے دا کوئی دکھ تے کسے دی کوئی تکلیف تے پریشانی دیکھی ہے ایک دکھ تے پریشانی دیکھن تو بعد اللہ پاک دا شکر ادا کرے کیڑے جملے نال الحمدللہ الذی آفانی مما ابتلاک بہ وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا جڑا بندہ کسے بھوکے نو دیکھے کسے پیاسے نو دیکھے کسے بیمار نو دیکھے کسے دکھی نو دیکھے کسے پریشان حال نو دیکھے تے اون دے دکھ تے تکلیف تو بعد اپنے اللہ دی حمد تے اپنے اللہ دا شکر ادا کرے الحمدللہ الذی آفانی مما ابتلاک بہ اللہ دا لکھ لکھ شکر ہے کہ اللہ نے اے دکھ مینوں نہیں دیتا جڑا اس بندے نوں دیتا ہے اللہ دا لکھ لکھ شکر ہے اے ازمائش میری تے نہیں آئی جڑی اس بندے تے آ گئی ہے اللہ دا لکھ لکھ شکر ہے اے پریشانی میرے تے نہیں آئی جڑی پریشانی اے دے تے آ گئی ہے تے اللہ دا لکھ لکھ شکر ہے جنہیں مینوں کئی لوگاں تو بہتر بنایا ہے جنہیں کئی لوگاں تو چنگا بنایا ہے کہ نعمتاں دتیاں نے کسے گنگے نوں دیکھیا ہے تے اللہ دا شکر ادا کیتا ہے اللہ تیرا لکھ لکھ شکر ہے کہ تو مینوں بولن دی قوت تے طاقت دتی ہے کسے تے لباس نوں دیکھیا ہے کہ او دا لباس اچھا نہیں تے دا لباس چنگا ہے تے اپنے اللہ دے حمد تے اللہ دا شکر ادا کیتا ہے اللہ تو مینوں چنگا لباس پہنن دی توفیق دتی ہے اگر نہیں کیتی کسے غریب دی غربت نوں دیکھیا ہے تے اپنی دولت نوں دیکھیا ہے تے اللہ دا شکر ادا کیتا ہے اللہ تیرا لکھ لکھ شکر ہے کہ غربت میرے تے نہیں آئی اے دکھ تے تکلیف میرے تے نہیں آئی کسے نبی نے نوں دیکھیا ہے تے اللہ دا شکر ادا کیتا ہے اللہ سونیا اے اللہ نے اکھاں دتیاں اس لیے نے تک اللہ دا شکر ادا کر اللہ نے کاناں نوں سنن دی سماعت دتی اس لیے تک اللہ دا شکر ادا کر کسے فالج زدہ بندے نوں دیکھیا ہے تے اللہ دا شکر ادا کیتا ہے اللہ تیرا لکھ لکھ شکر ہے کہ تو میرے تے مصیبت نازل نہیں کیتی نبی پاک نے فرمایا جیڑا بندہ کسے مصیبت زدہ بندے نوں ویکھ کے اے دعا پڑھے اے جملے پڑھے اپنے اللہ دا شکر ادا کرے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا پوری زندگی اے مصیبت اس بندے تے نہیں آئے گی پوری زندگی اے تکلیف اس بندے تے نہیں آئے گی پوری زندگی اے دکھ اس بندے تے نہیں آئے گا پوری زندگی اے آزمائش اس بندے تے نہیں آئے گی لہٰذا میں گزارش کرانگا تسی اپنے معاشرے دے اندر کئی دکھی لوگاں نوں دیندے ہو کئی پریشان حال لوگاں نوں لیندے ہو انہاں نوں اپنے تو بہتر سمجھ کے آپ کرتے غرور نہیں کرنا بلکہ اللہ دا لکھ لکھ شکر ادا کرنا ہے جڑا دکھ تے تکلیف اللہ نے انہاں نوں دتی ہوئی ہے او مینوں نہیں دتی تسی اللہ دا شکر ادا کردے رہو رب تعالی دا وعدہ ہے سونے نبی دی زبان مبارک جو ہے بشارت ہے پوری زندگی وچ دکھ تواڈے تے نہیں آئے گا پوری زندگی وچ تکلیف تواڈے تے نہیں آئے گی پوری زندگی وچ پریشانی تواڈے تے نہیں آئے گی ایک اور فائدہ سنن لوگو جڑا بندہ اللہ دا شکر ادا کرے اونوں کیا فائدہ ملدا ہے نبی علیہ
सलाम ने फरमाया एक बंदे नूं अल्लाह औलाद देवे, एक बंदे नूं अल्लाह बेटा देवे। औलाद मिलन तो बाद, बेटा मिलन तो बाद ये बंदा अल्लाह पाक दी इस अल्लाह पाक ने जिहड़ी इहदे ते मुसीबत नाज़िल कीती है अल्लाह दा शिकवा नहीं करदा, बल्कि अल्लाह पाक दे इस फैसले ते राजी रहंदा है। अल्लाह फरिश्तियां नूं पुछदा है, ओ मेरे फरिश्तियों, मैं इस बंदे ते नेमत अता कीती सी, औलाद जैसी नेमत दित्ती सी, ओदियां अखां दी ठंडक सी, ओदे दिल दा सुकून ते चैन ते करार सी, तुसी ओदी रूह कब्ज़ कर लईए, ओ फौत हो गया है, ओ तुसी ओनू वापस ले आए हो, ओ नेमत ओदे कोलों छिन गई है। ते मेरे बंदे दी की हालत सी, मेरे बंदे दी की कैफियत सी, मेरा बंदा मेरे बारे हुण की ख्याल रखदा सी। अल्लाह दे फरिश्ते जवाब देंदे ने, अल्लाह एक कोई जुबान ते जुमला सी, इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन, इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। दित्ता भी अल्लाह ने सी ते कबूल भी अल्लाह ने कर लिया, दित्ता भी अल्लाह ने सी ते ले भी अल्लाह ने लिया, ते सांसां भी अल्लाह वल जाना। एक जुमला अदा करने वाला बंदा, अल्लाह दे फैसले ते राजी रहने वाला बंदा, अल्लाह पाक दा शुक्र अदा करने वाला बंदा। नबी पाक ने फरमाया, अल्लाह अपने फरिश्तियां नूं कहंदा, फरिश्तियो जन्नत विच खूबसूरत महल बनाओ, जन्नत विच खूबसूरत घर बनाओ, ते उस घर दा नाम रखो बैतुल हम्द, उस घर दा नाम रखो बैतुल हम्द। तारीफ वाला घर, अल्लाह दे शुक्राने वाला घर, रब ते राजी रहने वाले बंदे दा घर, ते घर इस बंदे ने नाम लिख दो। क्यों? क्योंकि मुसीबत मैं दी है, तकलीफ मैं दी है, परेशानी मैं दी है, आजमाइश मैं दी है, मेरी दी हुई मुसीबत ते तकलीफ ते परेशानी पे बंदा फिर भी मेरा शुक्र अदा कर रहा है, बंदा फिर भी मेरे ते राजी है। मैं अल्लाह इस बंदे पे इतना खुश हो गया, इनू जन्नत भी अता फरमा देनी है, ते जन्नत के अंदर आला महल ते घर भी अता फरमा दे। दुआवां भी कबूल होंदियां ने शुक्र अदा करन नाल। अल्लाह खैरे कसीर भी अता फरमांदा है शुक्र अदा करन नाल। रहमत दे दरवाजे भी खुलदे ने शुक्र अदा करन नाल। नमाज दा मकसद भी शुक्र अदा करना, जिंदगी दा मकसद भी शुक्र अदा करना, और हर हाल शुक्र अदा करना। नबी पाक दा दिल अल्लाह पाक दी याद च रहिंदा सी, ये अल्लाह दा शुक्र है। नबी पाक दी जुबान अल्लाह दा जिक्र करदी सी, ये रब दा शुक्र है। नबी पाक दे जिस्म दे आज़ा रब अगे कदी सजदा, रब दे अगे कदी क़ियाम, अल्लाह अगे कदी रुकू, रब ताला दे दीन दी मेहनत, ये अल्लाह दा शुक्र है। तुसी हर हाल च रब ताला दा शुक्र अदा करो। ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम, ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम वला इन कफरतुम इन्ना अज़ाबी लशदीद। फैसला सुनो रब ताला दा, डबल मेहनत नाल ज्यादा पैसे नहीं आउंदे, डबल मजदूरी करन नाल ज्यादा दौलतां नहीं आउंदियां। किने तुहानू दस्सिया जरूर है, ठीक है मेहनत करन नाल दौलतां मिलदियां ने, लेकिन असल दौलत लैण दा उसूल ए नहीं, असल अल्लाह कोलों फजल ते नेमतां लैण दा उसूल ए नहीं। अल्लाह ने जेड़ा उसूल दस्सिया ना चीज़ां नूं डबल करवाण दा, अल्लाह फरमांदा ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम, ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम। तुसी अल्लाह दा शुक्र अदा करदे रहो, बार बार अपने रब दा शुक्र अदा करदे रहो। ला अज़ीदन्नकुम लाम ताकीद दा, नून सकीले दा माना तस्मिया बनदे लोगो। कसम उठा के अल्लाह कह रहे हैं डबल अता करांगा, ज्यादा अता करांगा, वाफिर अता करांगा, बरकत वाला अता करांगा, ढेर अता करांगा, ज्यादा मिलेगा ते अल्लाह दा शुक्र करन दे नाल मिलेगा। वाला इन कफरतुम इन्ना अज़ाबी लशदीद। जे तुसी अल्लाह दी नाशुक्री करोगे और जे रब दे शिकवे करोगे ते फिर सुन लो अल्लाह दे अज़ाब दा इंतजार करो। अल्लाह दी पकड़ बहुत सख्त है, अल्लाह दा अज़ाब बहुत सख्त है, अल्लाह पाक दी नाराजगी बहुत सख्त होंदी है। लोगो अल्लाह ज्यादा ते ढेर देंदा है ते शुक्र अदा करन दी बरकत दे नाल अल्लाह दे कुरान दे अंदर वाकया मौजूद है, अल्लाह दे कुरान दे अंदर बात मौजूद है। दो भिरा एक बाग दे अंदर खड़े होए, एक भाई अपने भाई नूं ताना मार के कहन लगा वेख मेरे कोलों बाग है, वेख मेरे कोलों दौलतां दे अंबार ने, वेख मेरे कोल इन्ना कुछ ते तेरे कोल तो कुछ है ही नहीं, तेरे कोलों कुछ है ही नहीं, तू निकम्मे दा निकम्मा रह गया। उन्हें आखे मैं अपने रब दा शुक्र अदा करना, जिस हाल च भी अल्लाह ने रखे ते तू भी इस अपनी दौलत ते मान न कर, अपने इस बाग ते मान न कर, अपने इस पैसे ते मान न कर, अपने इस अल्लाह दियां अता करना नेमतां ते मान न कर, बल्कि कह माशा अल्लाह, ये अल्लाह दियां रहमतां ने, ये अल्लाह दे फजल
فضل نے، اے اللہ دی توفیق ہے، میری کی اوقات سی، میری کیڑی بھلا محنت سی، اے سارا رب دا فضل ہے، اللہ نے میرے تے نعمتاں کیتیاں نے۔ انہیں آکھیا لے میں کیوں آکھاں، محنت میری ہے، راتاں نو جاگدا رہا، محنت تے مزدوری کردا رہا، تاں اتنا کچھ ملے ہے۔ اللہ پاک نے صبح ہون تو پہلے سارا باغ تباہ کر دیتا لوگوں، اللہ پاک نے صبح ہون تو پہلے ساریاں دولتاں ختم کر دیتیاں لوگوں۔ قرآن وچ واقعہ تہاڈے واسطے اللہ نے بیان کیتا ہے، میرے واسطے اللہ نے بیان کیتا ہے، لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ تسی اللہ دا شکر ادا کرتے رہو گے، اللہ تمہیں ڈھیر عطا فرمائے گا۔ جے تسی اللہ دی ناشکری کرو گے، اللہ پہلے والا مال بھی واپس لے لے گا، اللہ پہلے والی نعمتاں بھی واپس لے لے گا۔ جے انج بھی سمجھ نہ آوے، نبی پاک دی اس سیرت دے پہلو تے غور کرو۔ اللہ دے نبی طائف دے میدان وچ گئے، میدان طائف دے اندر نبی پاک نے جدوں لوکاں نوں دعوت دتی، انہاں لوکاں نے نبی پاک نوں پتھر مارے، آپ نوں تکلیفاں دتیاں، آپ نوں پریشانیاں دتیاں۔ نبی پاک انہاں واسطے دعا کر کے واپس آئے۔ واپسی دے اندر وادی نخلا دے اندر اللہ دے نبی صبح دے وقت نماز ادا کر رہے نے، نماز ادا کرنا اللہ دا شکر ہے، تلاوت کر رہے نے، تلاوت کرنا اللہ دا شکر ہے۔ لوگ اللہ دے نبی اپنے رب دا شکر ادا کر رہے نے، پتھر کھا کے بھی نماز نہیں چھوڑی، تکلیف کھا کے بھی نماز نہیں چھوڑی، پتھر کھا کے بھی سجدے نہیں چھوڑے، تکلیفاں اٹھا کے بھی تلاوت تے سجدے نہیں چھوڑے، اپنے رب دا شکر ادا کر رہے نے۔ اللہ پاک نے آسمان تو ایک فرشتیاں دی، ایک آسمان تو ایک جناں دا گروہ گزر رہے ہیں، ایک جناں دی ٹولی گزر رہی ہے، انہاں نوں اللہ نے تلاوت سنائی، انہاں جناں دی ٹولی تے نبی پاک دی تلاوت نے اتنا اثر کیتا، وہ سارے جن مسلمان ہو گئے، وہ سارے جن نبی پاک دا کلمہ پڑھ گئے، وہ سارے جناں نے شرک تو توبہ کیتی۔ اللہ پیغام دینا چاہتے لوگوں، اللہ دنیا والیاں نوں سمجھانا چاہتا ہے، اگر کسی موقع تے تساں محنت کیتی ہے نہیں بھی ملے آپ تے اللہ دی نہ شکری نہ کرو، بلکہ اللہ دا شکر ادا کرو، اللہ ناممکن نہیں ممکن بنائے گا۔ نبی پاک نے انساناں تے محنت کیتی ہے، انہاں کلمہ نہیں پڑھیا، نبی پاک نے پھر بھی اللہ دا شکر ادا کیتا ہے۔ جے انساناں کلمہ نہیں پڑھیا، اللہ پاک نے جناں نوں کلمہ پڑھا کے نبی پاک دا دیوانہ بنا دیتا، اللہ دے نبی دے مطیع تے فرما بردار بنا دیتا تے دنیا والیاں نوں پیغام دیتا، لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ اللہ دے محبوب پیغمبر نبیوں دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فاتح مکہ بن کے آئے۔ لوگوں مکہ فتح ہو گیا، کیڑا مکہ فتح ہویا جتوں اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو ہجرت کرن تے مجبور کیتا گیا سی، نبی دے صحابہ نو گھروں دے گھر کیتا گیا سی، اللہ دے پیغمبر نو تکلیفاں دتیاں گئیاں سن۔ او مکہ اللہ دے نبی مدینہ پاک وچوں عمرے دا ارادہ کر کے آئے، واپس بھیج دیتا گیا، عمرے دی اجازت نہ ملی۔ اج او وقت آ گیا نبی پاک فاتح مکہ بن کے آئے، اج او وقت آ گیا کہ بیت اللہ دیاں چابیاں اللہ دے پیغمبر کول آ گئیاں، اج او وقت آ گیا کہ بیت اللہ چوں سارے بت مٹا دیتے گئے، اج او وقت آ گیا بیت اللہ دیاں چھت تے اذاناں ہون لگ پئیاں، اج او وقت آ گیا بیت اللہ دے سین دے اندر اللہ دی حمد تے اللہ دی تعریف تے کلمے بلند ہون لگ پئے، اج او وقت آ گیا لبیک اللہم لبیک دیاں صداواں بلند ہون لگ پئیاں، اج او وقت آ گیا کہ نبی پاک دے صحابہ کرام اس فاتح مکہ ہو گئے، اللہ دے نبی مکے دے قائد بن چکے نے، لیڈر بن چکے نے، مشرک دوڑ گئے۔ اللہ دے نبی نے فاتح مکہ بنن تو بعد اپنی امت دے لوگاں نوں پیغام دیتا، لوگو اے مکہ فتح ہونا نبوت دا کمال نہیں، اے مکہ فتح ہونا صحابہ دا کمال نہیں۔ اللہ دے نبی پھر کیا ہے؟ نبی علیہ السلام نے فرمایا الحمدللہ الذی صدق وعدہ، الحمدللہ الذی صدق وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ۔ میرے اللہ دا لکھ لکھ شکر ہے جس رب نے اپنے وعدے نو سچ کر دکھایا، اللہ دا لکھ لکھ شکر ہے جس رب نے اپنے بندے محمد دی مدد فرمائی ہے، اللہ دا لکھ لکھ شکر ہے جس رب نے صحابہ دے دکھاں نو دور کر کے اپنے نبی دے یاراں دی مدد فرمائی ہے۔ لوگ پیغام مل رہے ہیں اللہ کسے بھی موڑ تے کامیابی دے، اللہ کسے بھی موڑ تے تانوں نصرت تے مدد فرما کے اللہ تانوں فتح نصیب کرے۔ نعرے نہیں مارنے، اساں محنت بڑی کیتی ہے، نعرے نہیں مارنے بھئی ساڈی بڑی کوشش سی، ساڈا کوئی کمال نہیں، ساڈی کوئی محنت نہیں، ساڈی کوئی قوت نہیں، ساڈی کوئی طاقت نہیں،
نہیں ساریاں طاقتاں اللہ دیاں ساریاں رحمتاں اللہ دیاں الحمدللہ الذی صدق وعدہ لوگوں مکہ فتح ہو چکا ہے اے دے اندر کسے بندے دا کوئی کمال نہیں لاکھ لاکھ شکرانے اس اللہ دے جس اللہ نے اپنے وعدے سچ کر دکھائے ہر حال وچ نبی پاک اللہ دا شکر ادا کرن والے وہ چھوٹا جہا بچہ یہودیاں دا نبی پاک دی عیادت کرنے واسطے گئے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا اللہ دے پیغمبر گھاری چوں باہر نکلے تے کیا فرمایا الحمدللہ الذی انقذہ من النار لکھ لکھ شکرانے اس رب دے جس رب نے اس بچے نو جہنم دی اگ تو بچا لے اپنا ذکر نہیں اپنی محنت دا ذکر نہیں اپنے چل کے جان دا ذکر نہیں ساریاں تعریفاں رب دیاں سارے کمال رب دے تسی سب کچھ فضل تے احسان دی ساری لین اپنے رب ول کرو سارے رخ اپنے رب ول کرو تعریفاں تے شکرانے آندے ویکھو اللہ پاک تانوں زمین تو اٹھا کے آسماناں دیاں بلندیاں عطا فرمائے گا رب عزت دیندے تے کیڑی شے دی برکت دے نال اللہ دا شکر ادا کرن دی برکت دے نال حضرت سلیمان علیہ السلام اللہ دے سچے نبی انہاں دے سامنے تخت آیا تے اکھ چھپکنے تخت آیا اکھ جھمکی تے تخت آ گیا جناب سلیمان دی قوم حیران ہوئی بیٹھی ہے لو بھی کمال نہیں ہو گئے اکھ جھمکنے اینے سالاں دا تخت این سامنے آ گیا سیدنا سلیمان کیا فرمان لگے کہنے لگے ہاذا من فضل ربی اے دے نہ میرا کمال ہے نہ اس لیون والے دا کمال ہے ہاذا من فضل ربی اے میرے اللہ دا کمال ہے اے میرے اللہ دا فضل ہے اگلے جملے اللہ نے اپنے قرآن دے اندر ذکر کیتے لوگو اللہ پاک نے توانوں میں نو سمجھائے اللہ فرماندا ہے لیبلونی اشکرو ام اکفرو جناب سلیمان کہنے لگے اے اللہ دا فضل ہے تے اللہ پاک نے فضل تاں کیتا ہے تاکہ اللہ مینوں آزماوے چیک کرے کہ اس فضل تو بعد میں اپنے رب دا شکر ادا کرنا یا اپنے رب دی ناشکری کرنا اے جڑی کامیابی ملی ہے نا اک جھمکانے چ تخت آیا ہے اے اللہ مینوں چیک کر رہے ہیں رب مینوں آزما رہے ہیں کہ سلیمان اے دی نسبت اپنے ول کردا ہے یا رب ول کردا ہے لوگوں سن لو ہاذا من فضل ربی اے دے سلیمان دا کوئی کمال نہیں اے دے کمال ہے تے میرے اللہ دا ہے سارے شکرانے تے ساریاں تعریفاں میرے اللہ دی اپن شپن دا کوئی کمال نہیں ہوندا اپنی کوئی محنت شہنت نہیں ہوندی کہ بھی ساری اللہ دے رحمت ہوندی ہے اللہ پاک شکر اللہ دا جناب سلیمان علیہ السلام گزر رہے نے تے کیڑی نے جناب سلیمان دے لشکر نو دیکھ لیا کیڑی نے جناب سلیمان دے لشکر نو دیکھیا قرآن وچ یا ایھا النمل ادخلوا مساکنکم او کیڑی اپنیاں کیڑیاں نو آواز مار کے کہن لگی اپنیاں کھڈاں وچ داخل ہو جاؤ بلاں وچ داخل ہو جاؤ سلیمان تے او دے لشکر دا ایک پیر ساڈا پورا قبیلہ اجاڑ دے گا پتہ ہی نہیں لگنا انہاں نوں پتہ ہی نہیں لگنا انہاں نوں ساڈا کچھ بھی نہیں رہنا ایک جھٹ دے اندر ختم ہو جانے اساں سلیمان نو پتہ ہی نہیں لگنا لیکن جناب سلیمان نو اللہ پاک نے قوت تے طاقت دتی سی فضل تے احسان فرمایا سی جناب سلیمان بولیاں سمجھ نہیں دے سن پتہ لگ گیا کیڑی آوازاں دے رہی ہے کیڑی آوازاں دے رہی ہے فوری طور تے اے نہیں آکھا بھی میرا کمال ہے جی میں انج کر دینا سی تے انج کا نہیں بلکہ کیا کہنے لگے اللہ پاک کو دعا کی تھی ربی اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی اللہ لکھ لکھ شکر تیرا مینوں توفیق دے کہ میں تیرے شکرانے ادا کراں جڑیاں نعمتاں تو میرے تے کیتیاں نے کہ میں کیڑیاں دی آوازاں بھی سمجھ لینا اللہ مینوں شکر دی توفیق دے کہ میں تیرا شکر ادا کراں کہ مینوں کیڑیاں دی آواز بھی سمجھ آ رہی ہے بزرگوں تے نوجوانوں تہاڈی میری زندگی دا مقصد تہاڈی میری محنت دا مقصد اللہ دا شکر ادا کرنا ہے نہ شکر بندے دی کوئی اوقات نہیں نہ شکر بندے بلکہ تسی مقدی مقاماں اللہ پاک نے ایک لفظ شکر بولے ہے دوسرا لفظ کفر بولے ہے شکر دا الٹ کفر ہے تے کفر دا الٹ شکر ہے شکر کرنے والا بندہ مسلمان ہوندا ہے نہ شکریاں کرنے والا بندہ کفر شامل ہوندا ہے کفر چ شامل ہوندا ہے انکاری ہوندا ہے رب دا اصل وچ رب نو منیا ہی اونے وے جنے رب دا شکر ادا کیتا ہے تے رب دے شکر دیاں کئی قسماں نے انشاءاللہ رب تعالی دا شکر کیویں ادا کرنا ہے اگلے جمعے وچ ایدی ایک قسم تواڈے سامنے انشاءاللہ بیان کراں گا اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین